سید العرب والعجم کی المدنی کی لفی شان ہی وَأَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ نبی دی ذات سلوہ صاحب تاج وال میرا میں بسم اللہ کر رہا ہوں سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد صلوہ الصلاة والسلام علی حسین غریب حسین دے مقامی بنائیو سید آدھ مغدار کو آگے بیمار ہمیں مایا کو فیال نہیں سنگدا میں شام دا قیدی ایوال گیا سرداج سجا نہیں جی بابا بسم اللہ کرام بسم اللہ کرام بڑی قبولیت علی مجلس نو کران خان جی بسم اللہ کرام رات رو کے کھڑا دے مغدار کو آگے بیمار میں گوفیاں نہیں سنگدا میں شام دا کہہ دیا ہو لگیا وہ سرداج سجا اچھا بسم اللہ کرم میں وقت پڑھ دینا شالا ہائے جی خان جی نو کرم بسم اللہ مغدار کو آگے بیمار میں گوفیاں نہیں سنگدا میں شام دا کہہ دیا ہے وہ ہو گیا سرداج سجا نہیں سنگدا جیڑا بندہ تے میں کو مجلس جہاں کرن دا نہیں آیا رات رو کے کھڑا دا دربار جونجنا او میریا بھیڑی دا تے سجاد بھلا نہیں سکتا بھاویں لاکھ کا دل وعدہ قتال کرے بسم اللہ کرام کدھیں نہ رو وہ جی بسم اللہ کرام رو رو کے گھڑا دربار چونجنا او میریا بھیڑی دا تے سجاد بھلا نہیں سکتا بھاویں لاکھ کا دل وعدہ قتال کرے وہ میرا گبھریا نہیں سنگدا بڑی قبولیت علی مجلس ہے خیالہ دھیان دے درد نہ دیکھو جڑیں رومیں علی دی اولاد کو رومیں میں انہاں دے دکھ شروع کر کھڑا جڑا سوچیں دے نہیں ہوئے بیٹھے چاچا میں مسائب شروع کر دیتا ہے ہوں گھر دے دکھ زمانے تے انج رلنی سید دھیاں کو پیکے نہ لدھے پیکاں کو دھیاں دیاں قبرہ نہیں لدھیاں
شام دے امن نبھا کے بطول زادیاں وطن تے ولیاں جڑے ہائے بیٹھے کریں دے جواد خان جی بندے سوچن پائے ویندن امن کیو جیان بابا سیداں تو معافی منگنا میں اتنی ادھا بچ پڑھ سکدا جڑا ایک سال دے شام دے امن نبھا کے وطن تے ولیے کھڑ کے نماز نہیں پڑھ سکتے صدقے بسم اللہ کراں بھائی خیرات ہے جی کراں بسم اللہ کراں کھڑ کے جی کراں بسم اللہ کھڑ کے نماز نہیں پڑھ سکتی 73 عدنان بیرا وچھن ہا ایک تینا مردن چرات رومن علی امام اکبر دی مکان جھلیا دو پھوڑیاں وچھن ہا مستوریں جڑے جوان ہے بیٹھے کریں دے میں تے سوال تک کرو قضیت سانجے ہن سیدان دے ایک پھوڑی وچے آ دو کیوں وچ دیاں ہن مجبوری ہائی ایک چھانتے ایک دھوپتے سبحان اللہ ترے جوڑا ہونے دی کیا بات ہے بسم اللہ کرم بابا جی ایک چھانتے ایک دھوپتے میں بڑے مضمون دا پہلا لفظ آکاں جڑے بندے حالے تک ہی ہائے دی خیرات اچنی وے رلے 11 محرم اصغر دی ماں شبیر دی لاش ڈٹھی ہے دھوپتے بھائی جان ایک وعدہ کر کے شام دو ٹوری شبیر تے کو دھوپتے بے وارث چھوڑی وے دیاں آدھی نوکر وعدہ پئی کریں دیئے جتنے تی جیندی راسان اچھانتے باسان صدقے مالک ان آوازاں تے رحمت نازل فرماوے جڑے مسائب ہائے بیٹھے کریں دیں بسم اللہ کراں بھائی بسم اللہ کراں جی ہاڑے گزر دے آئے اصغر دی ماں بہندی آئی دھوپتے تاریخ دیو مختار تخت آئے جندے آمن دیاں دعائیں محمد دی دھی منگ دی گئی جڑے حیران نہیں بیٹھے حاضر تھی ہمیں مسائب کرسی ملے لوگ جشن منندن تو آدھے علاقے چاہج کوئی ایم پی اے بن پوے ساری رات ڈھول وجدے ودے ہوندن تے مختار بڑے کوفہ دا گورنر پہلا لفظ ہی مسائب دا تمہید مک گئی اکھاں غریبان دی غربت اچ وستیاں پئین ابراہیم سامنے آئے مختار کرسی ملے لوگ جشن منندن تو زارو قطاروں نے کتنا ہائے کریں تے حق ادا تھی وے اول ابراہیم دے گلچ بھئی پاکے آدھے تو ڈسکی میں جشن مناواں سنا میں حسین دا پوتر جڈن دا وطن تے وال گئے اجا خون وداروں دے صدقے بسم اللہ کرم اجا خون وداروں دے جلدی کر تیز رفتار گھوڑے تزین رکھ مدینے پہنچ ونج دیکھا سجاد دی اکبر بھیرا دے بعد وطن تے نبدی کیمیں پئیے بھائی جان جتنے جوان ہلکے دے ماتمیاں بیٹھے ہو پہاڑے مسائب دا پہنچے مدینے اساں کے ذاکری کرنی ہے پیو دا پہلا ذاکر ہوتا دا امام ہے جڑا کفن چی بھین دے درداں کو رات روندہ دے ہائے میں صدقے بھیرا دی پہلی ذاکرہ او علی دی پردادار دھیئے جن درباریں خطبے پڑھ کے آکھائی لوگو میرا حسین نمازی آئی چاچا ترائے راتی مہمان ریا ابراہیم چوتھا نیت ہے قدمت ہاتھ رکھ کے بیٹھا دے مولا میں آیا اس واسطے ہم نوکر مختار پیادہ ہاوی کرسی مل گئی ہے تخت آبے بھائی جان کتنی ہائے کرے سن جڑا جگر شام چو بچ گیا ہانا او خون بن کے اکھائیں چو لڑ پئے تے ہولے آدھے چاچے کو آکھیں حسین دا پتر پیا آدھا ہوئی جیندی ماں شرابی نال بولے او تاج نہیں سجا سکدے میں صدقے بسم اللہ کراں او کو آکھے گل دا جواب پوچھ دا کربلاچ جائیں ماں دا 18 سال دا ہی تے مسلمان برچی ماری
او ماں پتر کو ترونی ہے جنہ وطن تے والے یہ چھان تے باندھی ہے ٹھنڈا پانی پیندی ہے جڑے مسائب وچ حاضر بیٹھے ہو جے ماں دا جیندہ ہی تے گھوڑے بھجائے ہونے او ماں چھان تے باندھی ہے کیڑے رنگ وچ مسلمانہ اصغر دی ماں دی جھولی اجاڑی ہے واقع کربلا دے بعد نہ چھان تے بیٹھی مزید قریب کراں مختار اتھاں ہے بسم اللہ کراں مختار دا دربار ہی مختار کرسی تے بیٹھے ابراہیم مدینے چوال لے مختار دے سامنے آ کے کھڑا دے حسین دا پتر پیا دا ہوی اکبر دی ماں چھان تے بہ گئی قاسم دی ماں چھان تے بہ گئی مسلمانہ کیڑے رنگچ اصغر دی ماں دی جھولی اجاڑی مختار سپاہیاں کو حکم دیتے تاریخ تے بچے جاندن قاتل گرفتار تھی کہ پیاندن صبح دا ٹائم ہی چاچا جی مختار دے سپاہی حرمل کو ہتھ کڑی پوا کے مختار دے سامنے گھرنا ہے بے رزق یا بے اولاد بیٹھے ہیں لفظ تے جھولیاں ودھاویں مختاری بغیرت دے منہ تے تماچا مارے آدھے شرم نہیں آندی ہر ماں چھان تے بہ گئی کیڑے رنگ چجاڑی ہاوی اصغر دی ماں دی جھولی اجا دھپاں تے ودی باندھی ای جیڑا بغیرت ای مختار دے سامنے مٹی تے بہ گئے آنکھیں چک پا کے آدھے مختار سچ دسا اجا اصغر دی ماں جیندی ودی ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جوانیاں مانو بھائی بسم اللہ کراں اجا جیندی ودی ہے حرمل دا سر قلم کیتس بابا وین دے قریب آگیا دعا کرے پنو ہے وینن درجات بلندوں نے میرے بزرگاں دے لفظ پڑھ دے راندے ہیں کوئی سوالی دروازے تے آوے آنا اکھاں بند کر کے آیت تطہیر پڑھے آ سید معاف کرن مختار اس دروازے تے سوالی بڑھ کے آیا کھڑے جڑے دروازے نو مسلمان آگ لئی آئی تو تازادار ہیں مومن دا دل موم تو زیادہ نرم ہوں دے تو سوچیں دا بیٹھے میں وین شروع پیا کریں نا جھولیاں ودھاویں باب الحوائج دی ماں دی غربت ہے جڑے بے رزق یا بے اولاد بیٹھے ہو پنی ہوئی میری خیرات دو وین کریں نا بسم اللہ کریں آیت تطہیر مختار پڑھئے یہی لفظ خان جی زندگی دا رومن بندے تصور خان لفظ بڑا اوکھے تڑا امام دروازے تے آئے جان دیو شام حسین دے پتر دا جگر کھا گئی آئی کمر جھکی ہوئی آئی ڈاڑی سفید آئی جے سارے ہائے کرو مختار دی نگاہ پئی بے وس مختار دے منہ چو نکلے ضعیف میرا سلام ہائے ہائے ازادارہ کھڑا پڑ دا ہولے ہولے آدھے چاچا میرے سلام تو زہائے کی تھی چاچے دا لفظ مختار سنے حیرت ودھیس تو ضعیف ہیں میں کچھ چاچا سڑیں دے سید آدھے روا نہیں عمرہ نال رشتے تبدیل تو نہیں ہوئے دے آدھے بیمار میں حسین دے پتر کو ملنا ہی جنہ دیا لکیرچ ماتم لکھا ہوئے کمر سندھی کر کے ہولے ہولے آدھے چاچا میڈو دیکھ بھیراوہ مویا سجاد مایا قدمہ تے ہاتھ رکھ گیا دے مولا میں معافی منگدا میں تے کو سنجاتا نہیں سیدہ دے جرم تیدہ نہیں میں کو شام ایڈا اجاڑے جدہ میں وطن تے واللہ ہم میں کو سکی بھین نہیں سنجاتا او میں صدقے ونیا بسم اللہ کراں بھائی خیرات ہے بسم اللہ کراں حرمل دا سر سٹس قدمیں مولا سنجان دیو فرمندن کائنات تے دید کر چاچا بھیرا جیدہ غریب ہوئے کدی بھیرا دا قاتل نہیں بھلدا چاچا تے آیت تطہیر پڑی یہ آیت سارے دروازے تے سوالی پڑ دن تونے جمعہ اجڑ گیاں ہاں تمہیں حسین دا پتر کوئی شے منگ میں تے کو خالی نہ بلے ساں منگن دا نام ہے قدمہ تے ہاتھ رکھ کے آدھے جی آپ حکم دیتے ہی پچھنیوں کو جائیاں اللہ دے نا تیرا سا اجاں دھوپاں تے ودی باندھیے
صدقے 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 بسم اللہ کرم بسم اللہ کرم حاضر تھی میں پہلا وائن شروع بسم اللہ کرم چاچا ماں منت دی جائے منت ون کرے نا ٹر رہے جتھا بیٹھی ہے دھوپاں تے واقعہ کربلا دے بعد باندھی ہے دھوپاں تے جتھا ہی باوے ہا مٹی تے ڈو قبراں بنا باندھی آئی ایک قبر تے لکھ باوے معصومہ بھئی قبر تے لکھ باوے علی اصغر یہ نانیاں لگی رنج باب الہوائے دا ماتم لکھا ہوئے اصغر دی قبر چم کے کربلا دو منہ کر کے آگے اصغر جمع جیندی ودی آئی جڑے حلقے دے ماتمی ہیں بیٹھے ہو دھوپاں دے بائیں بائیں کے بنائی مک گئی آئی تیرا امام مادے سامنے آگڑے سلام گید لے جا سنیاڑ کے آدھیے جے سجادے جاد لگا وانیا گرم زمین اما میں چاند باوہ نہیں آیا تو سجان دے ہو ساڑھے دروازے تو کوئی سوالی خالی نہیں گیا اما جاجا مقدار سوالی بڑھا ہے منہ دلا میں وعدہ کر آیا چاند جول بائے اور جے کو میرا پہلا لویا دے وعدے دنام آئے دلیاں ٹیک اٹھ دی ہے آدھی سجاد وعدہ دو ہی کر آئے وعدہ کربلا مائی کر صدقے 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 بسم اللہ کراں ہاتھ تیار رکھیں جڑے ماتم کرنا بیٹھے نو کراں آدھی سجاد وعدہ دوئیں کراں وعدہ کربلا مائی کراں آدھی سجاد تیرے دے میرے وعدے فرگے اور تو جیندے نال کراں میں تیرا ضربہ دے گٹھے ہوئے نال کراں آدھی میں ہوندے نال کراں جہاں دلاش دھوپت دے گئی کبیر آلے دے ازاداروں پرانے ازادار بیٹھے ہو تیدہ امامی میں بے گا جیوے نمازی تشہد جباند رو رو کے بیٹھا دے ماں میں کوئی امام نہ سمجھا اماں میں کو سجاد نہ سمجھا ایویں سمجھ تیدہ اصغر سوالی بنائے بی بی آدھیا سجاد رات روک کربلا دے بعد سادہ کباری تو ہے اور سادہ اصغر تو ہے ایک وعدہ میرے نال گارما چھانت جل دیا جڑا ساردہ ماتم کر رہے بیٹھے ہو آدھے اممہ کیڑا وعدہ بی بی آدھے وعدہ کر آج دے بعد تو رات نہ روسے رو رو کے بیٹھا دائے نئی رات رک دی او میری آنکھیاں جو میرا ہو گیا جمال دبائے او دربار دی پیشی وہ میری بہنہ دی کہ یہ جگار سجاد دکھائے ہلے ہلے دے ڈٹھی ماتر دی حوصلہ حوصلے نال بسم اللہ کراں وین اوکھین بسم اللہ کراں جڑے ہلکے دے ماتمیاں بیٹھے ہو ماحول دا میں ذمہ دار نہیں ڈو وین کریں دا مہر آلے میرے حصے دی مکان تو ہو گئی ہے ممبر بابے اور اندے حوالے جڑے ہلکے دے ماتمیاں رات روندہ اندہ علی دی دھی دے دروازے دے ٹر رہے علی دی دھی رات روندہ ڈٹھائے آدھی کدائی نہ رویں وعد کیوں ودہ رونا پھوپیاں ماں تو سجان دے ہوں سارے دروازے تو کوئی سوالی خالی نہیں گیا اما چاچا سوالی بنا ہے میں وعدہ کر آیا منت لا میری ماں کو آگ چھاند جول باوے بی بی آدھی میرا دے گمہ خالی والی ماں دی دیا آدھی اماں بن کے حکم نے دیا تم آدھا کفن بڑھایا آدھی اماں دادی ماں کچھ آدھا گھن جل دیا آدھی ایک اصغر دی ماں دکھا
بسم اللہ کرا غیرت دلین والی دی دھی ٹری ہے اصغر دی ماں آندہ ڈٹھا ہے ہاتھ دعا دے چاک بیٹی آدھی میں ڈالا آئے تھکا بیٹھے میں ڈالا مر گئیو آئے سوالی نہ بنا ہویا آدھی میں ڈالا حسین تیرا ضرب نال گڈا میں موت نہیں منگی آدھی میری دھی شام جمیل چولے نال سدیے میں موت نہیں منگی آدھی اکی میں خالی والا خالی والی ماں دی دھی علی دی دھی میں بہ گئی ہے جی میں نمازی تشہد بند ہے جڑے سردہ ماتم کرنے بیٹھے ہو آدھی بھر جائی اللہ دینا تیرے ساتھیاں دے پہ کے کون ہوندن اصغر دی ماں دی دھیاں دے پہ کے پیو ماں ہوندن آدھی میرا دیکھ جے پیو ماں دنیا تو ٹور ونجے اصغر دی ماں دی آوات دھیاں دے پہ کے بھرا ہوندن آدھی میرا دیکھ جے بھرائی مارے ونجے اصغر دی ماں دی آوات پیوا بھر جائیں دے دروازے ہوندن آدھی میرا دیکھ میں حسین سمجھ کے صدقے بھائی بسم اللہ کران ہاتھ پیارے نہ کرائے ماتم اللہ وینے ہور تک میں منت نہیں کی تھی مرسیہ پڑھتا سارے سردہ ماتم کرائے ایک بازو سجاد نہ پائے بیا بازو علی دی دھی نہ پائے چوتھے قدم تے گئی آئی مٹی تے سمدھی گئی ہے لب پہ ہل دے آئیں تیرا امام سنے وین پیان دے میڈا جانا آبے دیا منت لاوے او میری دھوپتے کپر بنا چھوڑے او جلدوں گزرے نظائر کربال دے او رستے دے دفنا چھوڑے صدقہ ونیا نو کرا ہکو وین کر کے ممبر پیا چھوڑے نا اصغر دی ماں دنیا تو ڈریے میرے لکھائے ہر بندہ عزادار بڑھنا ہے فضا دیا مرونیا جدا میں اصغر دی ماں دی چادر لائیے آدھی منیٹا چادر دیتا منال ایک گنڑی آئی آدھی میں سوچے امیر پیو دی دھیے یا سانا ہوزی یا جاندی آئی آدھی میں گنڑی کھولی ہے نہ سانا آئی نہ چاندی آئی چاند چلے ہو ٹکڑے آئے وہ پینگے دے تو علی اصغر دے چولے لعنت اللہ علی قوم سامن محترم رونق افروز